السلام علیکم جی، میں علی اصغر تاج۔ مینوں امید ہے میرے سب دوست خیر و عافیت دے نال ہون گے۔ میرے دوستو، کہندے نیں کہ جیہڑا کسے وی ملک دا بنیادی ڈھانچہ ہوندا ہے، اوہ اوہدی ترقی دے وچ اہم کردار ادا کردا ہے۔ اور اوسے بنیادی ڈھانچے دے وچ اک ساڈا آندا ہے میٹرو ٹرین اور میٹرو بس سروس۔ میں اج میٹرو بس سروس دے اتے اج ولاگ بناواں گا اور ہو سکدا ہے کہ ٹائم ملیا تے فیر میٹرو ٹرین دے اتے وی میں ولاگ بناواں گا۔ تے آؤ فیر گھروں چلدے آں تے جا کے ویکھدے آں میٹرو بس سروس۔ چلو جی۔ پنڈ دے وچ رہن دا اک فائدہ ضرور ہوندا ہے کہ جدوں تسی گھروں باہر نکلدے ہو نا، تے تہانوں چار چفیرے ہریالی ہریالی نظر آندی ہے۔ ایس ویلے جس جس جگہ توں میں گزردا پیا واں، اوتھے کجھ برسین لگا ہے، برسین توں مراد شٹالا، اور کہ کجھ جگہ دے اتے کنک لگی ہے۔ کنک تے ایس ویلے ہری نہیں رہی، کیونکہ کنک دے پکن دا موسم آ گیا ہے۔ تے آؤ ویکھدے آں ایہہ وی نظارہ اک۔ ایہہ شٹالا لگایا ہے اور تھوڑا جیہا تسی اگے ویکھو تے تہانوں نظر آئے گا کنک لگی ہوئی، تقریباً ایس ویلے خشک ہو گئی ہے، سٹے پک گئے نیں۔ جیہڑی کل پرسوں بارش پئی ہے، اوہدی وجہ نال، رات نوں بارش پئی ہے اور نال ہوا وی چلی ہے۔ ہوا چلن دے نال کافی جیہڑی کنک ہے اوہ ڈگ پئی ہے، مگر ایس جگہ تے جیہڑا نا اوہ ژالہ باری نہیں ہوئی، یعنی کہ گڑے نہیں پئے۔ اور کئیاں جگہ تے گڑے وی پئے نیں، جیہدی وجہ نال جیہڑی کنک دی فصل ہے اوہنوں کافی نقصان ہویا ہے۔ میرے کول ایس ویلے دو سورس نیں شاہدرہ موڑ تے جان والے۔ اک سورس ہیگا ہے چنگجی ٹرانسپورٹیشن سسٹم اور دوسرا ہیگا ہے سپیڈو بس سروس۔ میں پہلے ویٹ کراں گا سپیڈو بس سروس دا۔ اگر سپیڈو بس سروس آ گئی تے میں سپیڈو بس سروس تے بیٹھ جاواں گا، اگر سپیڈو بس سروس نہ آئی تے فیر میں بیٹھاں گا چنگچی تے۔ اوہ چنگچی جا رہیا تہاڈے سامنے، اوہ جا رہیا ہائی سپیڈ سروس۔ میں تقریباً ایتھے 5 کو منٹ کھلوتا واں تے سپیڈو بس آ گئی ہے۔ سپیڈو بس سروس دے وچ کرایہ دین دے دو سورس ہوندے نیں۔ اک تے تسی نقد وی دے سکدے ہو اور دوسرا تہاڈے کول کارڈ ہونا چاہیدا ہے اور تیسرا کارڈ دے وچ پیسے وی ہونے چاہیدے نیں۔ اور میرے کول کارڈ ہیگا ہے، اس واسطے میں جیہڑا کرایہ اوہ دیواں گا کارڈ دے نال۔ یعنی کہ بس دے وچ داخل ہوئے۔ 20 روپے میں بھی سفر کر سکتے ہیں۔ خبردار، کیمرہ کی آنکھ آپ کو دیکھ رہی ہے۔ مفت سفر کرنے میں اپنا کارڈ ویلیڈیٹر تے لا کے باہر نکلیا واں اور ایس بس دے اتوں میں اتر آیا واں۔ ایہہ ہن اسی انشاءاللہ، اوہ سامنے میٹرو بس سروس ہے، میٹرو بس سروس دے اتے بیٹھ کے تے فیر اگے دا سفر کراں گے انشاءاللہ۔ میٹرو سٹیشن دے اتے چڑھن واسطے دو طریقے نیں۔ اک ہے برقی سیڑھیاں نیں جیہڑیاں ایس ویلے بند پئیاں نیں، اور دوسرا طریقہ ایہہ ہیگا، ایدھر سیڑھیاں لگیاں نیں، ایدھروں وی اسی چڑھ کے جا سکدے آں۔ سامنے تہانوں لکھیا وی نظر آ رہیا ہووے گا، شاہدرہ سٹیشن، ٹو کچو مٹہ۔ شاہدرہ موڑ، شاہدرہ موڑ دے اتے فلائی اوور بنن دا کم شروع ہو گیا ہے۔ اور ایہہ تسی دیکھ لو کہ جنے ایتھے سائن بورڈ لگے سن یا مختلف اشارے لگے سن، سارے اتار لئے گئے نیں۔ اور ایہہ تقریباً 10 ماہ دا، 10 مہینیاں the project ہے۔ تے ویکھو کنی دیر دے وچ پایہ تکمیل تے پہنچدا ہے۔ فیر ہو سکدا ہے کہ جیہڑا نقشہ سانوں ہن نظر آ رہیا ہے، فیوچر they وچ ایہہ نقشہ سانوں نظر نہ آوے، کیونکہ ایتھے بہت وڈا اک فلائی اوور بن جائے گا۔ اور فیڈر بس سروس توں میں آیا واں فیڈر بس سروس تقریباً میٹرو دے روٹ دے اتے تقریباً 15 روٹ ایسے نیں جیہڑے منسلک نیں میٹرو بس سروس دے نال، جیہڑے مختلف علاقیاں دے وچوں لوک میٹرو بس سروس تک پہنچدے نیں۔ ہن ایتھے دو طریقے نیں۔ اک تے تسی ایتھوں، تہاڈے کول پہلی گل تے کارڈ ہونا چاہیدا۔ اگر تہاڈے کول کارڈ نہیں ہیگا تے فیر تہانوں اوتھوں ٹکٹ لینی پئے گی ٹکٹ گھر دے وچوں۔ اور کیونکہ میرے کول کارڈ ہیگا اے، اس واسطے مینوں ضرورت نہیں ہیگی ٹکٹ لین دی۔ ایہہ سامنے ٹکٹ ملدی اے۔ اگر تہاڈے کول کارڈ نہیں ہیگا، تسی کارڈ نواں وی لے سکدے او، جیہڑا کہ تہانوں 130 روپے دے وچ مل جائے گا۔ بیلنس تہانوں اپنا پوانا پئے گا۔ ہن میں جا رہیا واں بس دے وچ بیٹھن واسطے۔ اور تہاڈی لفٹ ہیگی اے بند۔ ایتھے جیہڑا کارڈ ہوندا اے، کارڈ تہانوں اوہدے اتے لگانا پیندا اے۔ آ جاؤ، آ جاؤ آپ بھی۔ شاہدرہ دا میٹرو بس اسٹیشن۔ مسافراں دے پانی پین واسطے پانی والا کولر لایا اے۔ باہر دی سائیڈ تے پھل بوٹے اور دوسری بس آ گئی اے۔ میں بیٹھ گیا آ کے بس دے وچ۔ ایتھوں اسی اپنے سفر دا آغاز کراں گے۔ شاہدرہ سٹیشن توں بس چل پئی اے کجو متے دی طرف، اور سب توں پہلاں جیہڑی جگہ آئے گی، اوہ اسی دریائے راوی کراس کراں گے۔ دریائے راوی۔ نیازی چوک۔ آزادی چوک بس سٹیشن۔ بس تقریباً جس ویلے پیر مکی آؤندی اے، اس ویلے اگے اوور ہیڈ برج شروع ہو جاندا اے۔ اگے فیر تقریباً 8 یا 10 کلومیٹر جیہڑا اوور ہیڈ برج ہی جاندا اے۔ یعنی کہ بس جیہڑی ہیگی اے، اتے آ جاندی اے۔ داتا دربار سٹیشن۔ آئے گا، ایہہ آئے گا ایم اے او کالج والا، اور میں اوتھے اتراں گا۔ اوتھے اتر کے تے فیر میں میٹرو ٹرین دے اتے بیٹھاں گا۔ ایتھوں گڈی ہو گئی ٹرن۔ تہاڈا سٹیشن آ گیا۔ اچھا جی، میں ایم اے او کالج اترنا اے۔ آ گیا۔ ٹھیک اے۔ بس رکی۔ دروازہ کھلا، باہر والا دروازہ کھلا اور میں اتر آیا M A O college, M A O college. لو جی، میں پہنچ گیا واں ایس ویلے M A O college metro bus station. ایتھوں میں بس دے اتوں اتریا واں اور طریقہ کار ایہہ سی کہ جس ویلے میں اوتھوں بیٹھا واں رانا ٹاؤن توں، اوس ویلے میں جس ویلے کارڈ ڈیٹیکٹ کیتا اے، اوس ویلے اوہناں نے میرے کارڈ دے وچوں 20 روپے کٹے نیں۔ جس ویلے میں واپس اتریا واں شاہدرہ موڑ تے، مینوں اوہناں نے 5 روپے کارڈ دے وچ واپس کر دتے نیں۔ اور میں دوبارہ جس ویلے کارڈ جیہڑا اے اوہ ڈیٹیکٹ کر کے بس دے وچ بیٹھا واں تے فیر اوہناں نے میرے جیہڑا اے اوہ 15 روپے اوہناں نے فیر کٹے نیں۔ اور ایہدا مطلب ایہہ ہویا کہ میں رانا ٹاؤن توں ایتھے پہنچ گیا واں 30 روپیاں دے وچ ایم اے او کالج۔ اور اسیں جیہڑا لوک گجو متے جا رہے نیں، اوہ وی ایسے طرح ای جا رہے نیں، یعنی کہ 15 روپے اوہناں دے پچھوں پہلے لگن گے سپیڈو بس سروس دے، اور 15 روپے اوہناں دے لگن گے اگے۔ تسیں چاہے راستے وچ، چاہے تے تسیں اگلے ای سٹیشن تے اتر جاؤ اور چاہے تسیں جناب توڑ گجو متے تک جاؤ۔ شاہدرہ موڑ توں تقریباً 27 کلومیٹر اے اور ایہدے وچ 27 ای سٹیشن نیں، 27 ای سٹیشن نیں۔ اور ایہنوں تقریباً جیویں میں فیڈر بس سروس دے وچ بیٹھا واں، اوہ تقریباً 15 روٹ ایہنوں لگدے نیں راستے دے وچ، 15 روٹ لگدے نیں۔ 2012، 2013، 2012 دے وچ ایہہ جیہڑا منصوبہ اے بنیا اے۔ اور کئی کہندے، اودوں سنیا سی کہ ایہدا جیہڑی ڈیٹیل اے اوہ 27 ارب روپے دے نال بنیا، مگر اج میں ایہدی سویرے ڈیٹیل پڑھدا پیا ساں، 152 ارب روپے دی لاگت دے نال ایہہ منصوبہ تیار ہویا اے۔ اور تقریباً 2 لکھ لوک ڈیلی ایہدے وچ سفر کردے نیں۔ بڑی وڈی سہولت اے۔ اے سی بس سروس ہوندی اے، اوہ تسیں ویکھ ای لئی ہوئے گی پہلے۔ بہترین طرح، بہترین جیہڑی اے اوہ بس سروس ہوندی اے۔ اور ایہہ میرا خیال ہیگا سٹیشن، اس توں اگے میں بیٹھاں گا میٹرو ٹرین دے وچ۔ اور ایتھوں آن کے جیہڑی میٹرو ٹرین اے اوہ انڈرگراؤنڈ ہو جاندی اے۔ سامنے جیہڑا ہیگا اے، سامنے مینوں سٹیشن نظر آ رہیا اے، ویکھو اوتھے چلدے آں۔